بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم وقال الله تبارك وتعالى في مقام آخر ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون صدق الله مولانا العظيم اللهم صل على محمد
وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ایک خطبہ جمعۃ المبارک دے اندر جڑا درس و دروس دا سلسلہ ہے، درس و تدریس دا، پڑھنے پڑھانے دا، تعلیم و تعلم دا، انہوں اللہ سونا اپنی بارگاہ اندر برکتاں عطا فرمائے اور اپنی بارگاہ اندر قبول و منظور فرما لوے. سننے سنانے دے بعد مینوں تانوں ساریاں نوں عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے. اج اعمال واسطے، نیکی دے اعمال واسطے، اپنی قبر اندر قبر دی بہتری واسطے بہت ساریاں آیات، بہت ساریاں احادیث بھی بیان ہون گیاں اور نال قرآن و حدیث دے مستند دلائل دے نال عذاب قبر دے بارے دے اندر عقیدہ بھی واضح کیتا جائے گا. کیوں جو بعض لوگ منکرین حدیث، وہ عذاب قبر دے منکر نے، کہندے نے قرآن پاک اندر عذاب قبر دے بارے دے چ کوئی آیت موجود نہیں. اللہ معاف فرمائے، اور اسی تے اس بات نو وی قرآن دا ہی درجہ دینے ہاں جڑی بات سونے محمد دی زبان چوں نکلی ہوئے. کہو جی قرآن دا ہی درجہ ہے واللہ، انہوں قرآن دی اہمیت جس طرح قرآن دی آیت دی اہمیت ہے، اسی طرح پیارے محبوب نبی دے فرمان دی بھی اہمیت ہے. گل سنو، کیوں جو قرآن بھی سونے محبوب نے فرمایا کہ اللہ دا کلام ہے، ورنہ قرآن سانو کیڑا اللہ نے برائے راست عطا کیتا ہے یا کوئی فرشتہ سانو دے کر کے گیا؟ کیوں جی اللہ دے پیارے نبی نے دسیا تے اسی اس پاک کتاب نو قرآن منیا. کیوں جی اللہ دی کتاب کلام اللہ نو منیا، اس واسطے جس طرح اہمیت احکام اندر مسائل اندر قرآن پاک دیاں ایتاں دی، اس طرح سونے محبوب نبی دیاں حدیثاں دی بھی اویں اہمیت ہے جویں قرآن پاک دی. لیکن اسی اللہ دے فضل نال قرآن مجید چو زیادہ دلائل ہون گے تاکہ انہاں دا منہ توڑ جواب ہوئے جڑے کہندے نے جناب عذاب قبر کوئی نہیں، قبر دے عذاب دا ایویں مولویاں بات لائی ہوئی ہے، قرآن اندر عذاب قبر کوئی نہیں. ہن تساں خود جا کر کے میں ایتاں دا سورتاں دا جناب سورتاں دا نام دساں گا، ایتاں دا نمبر دساں گا، جا کے خود ایتاں تلاوت کر کے اگر نہ یاد رہن کیسٹ لے جاؤ، کیسٹ لا کے ان ایتاں دی تفسیر جا کر کے پڑھو. مفسرین نے اتنی وضاحت نال انہاں دے بارے چ ان آیاتاں دا فرمایا کہ اے آیاتاں عذاب قبر دے بارے دے اندر نے. اللہ اکبر، توجہ فرمانا ذرا غور نال بات نو سنیا جے. جدوں پیارے پیغمبر جناب محمد، سارے سارے مل کے کہہ دیو، کری پھر کہہ دیو صلی اللہ ہو، ماشاءاللہ پیارے محبوب دا نام آئے گا، درود ضرور پڑھو گے، صحابی رسول دا نام آئے گا، رضی اللہ تعالی عنہ کہو گے، صحابیہ دنات رضی اللہ تعالی عنہا کہو گے، اور تقریر دے دوران چل دیا چل دیا اللہ دے کسی ولی دا نام آ جائے تے پھر رحمت اللہ علیہ کہو گے. آج قرآن سنو گے اللہ دی توفیق دے نال، اور ذہن نو حاضر رکھ کے بہنا ہے، دلائل نو یاد کرنے دی کوشش کرنی ہے. کیوں جو اے ہو جے جڑے منکرین حدیث نے، او اللہ دے قرآن دے منکر، سونے محمد دے فرمان دے منکر، اے ہو جاندا منہ توڑ تسی جواب دے سکو، انہاں دے اگے سد باب کر سکو اپنی گفتگو دے نال، تواڈے کول دلائل ہونے چاہیدے نے. ادھر ویکھنا ذرا، میں سورۃ توبہ دی آیت نمبر 101 تلاوت کیتی ہے. سورۃ توبہ دی آیت نمبر، یہو جی آیتاں دے بغیر کیسٹاں تو ویسے بھی یاد رہ جاندیاں نے، نمبر بھی یاد رہ جاندے نے. سورۃ توبہ آیت نمبر 101 فرمایا اللہ تبارک و تعالی نے، فرمایا سنعذبهم مرتین، فرمایا سی دو ویری عذاب دیاں گے، عذاب دو مرتبہ، اور دو مرتبہ عذاب دینے تو بعد ثم یردون الی عذاب عظیم.
اور پھر اسی انہاں نوں لوٹا دیاں گے بہت بڑے عذاب دی طرف. پہلے فرمایا پھر اسی انہاں نوں ان قریب وقت آن والا ہے منافقاں واسطے کافراں واسطے منکراں واسطے وقت آن والا ہے سنو عذبہم مرتین. مرتین کہتے ہیں مرتن ایک مرتبہ مرتین دو مرتبہ. کیوں جی گل سمجھ آ رہی ہے نا؟ قرآن دے قرآن سورت توبہ دی آیت نمبر 101 اللہ اکبر. ہن تے کسے قسم دے شک و شبہ دی گنجائش نہیں رہ گئی. ادھر ویکھنا فرمایا دو مرتبہ عذاب دا کی مطلب؟ اللہ اکبر اللہ اللہ. فرمایا پہلا عذاب فرمایا جس ویلے کافر تے منافق بندے ہاں جی اللہ تے اللہ دے رسول دے نہ فرمان تے باغی بندے جس ویلے فوت ہو رہے ہوندے نے اس وقت موت دی تکلیف تے موت دا عذاب. اور پہلا عذاب اے ہو گیا. دوسرا عذاب اے ہو گیا فرمایا قبر دا عذاب. قبر دے عذاب تو بعد پھر اللہ بڑے عذاب دی طرف انہاں نوں لوٹا دین گے. او عذاب جہنم اے عذاب دوزخ اے. وہ دوزخ دا عذاب ہے جہنم دا عذاب ہے. ایتھے تین عذاباں دا تذکرہ ہویا تین تکلیفاں دا. اللہ اکبر اللہ. توجہ فرمانا ذرا. اس واسطے اللہ کریم نے ارشاد فرمایا ہے. اللہ فرما دے نے الہاکم تکاثر حتی زرتم المقابر. او بندیا تینو مال دے لالچ نے مال دے زیادہ ہونے دے تما نے تباہ برباد کر چڑے آئے. حتی زرتم المقابر حتی کہ قبراں ویکھ لیاں. فرمایا کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. ہرگز ہرگز نہیں ان قریب تسی جان لو گے. پھر فرمایا ثم پھر تسی ان قریب جان لو گے. اللہ اکبر اللہ. توجہ فرمانا تفسیر کبیر اندر امام راضی رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ اللہ دے ولی دا نا ہے بہت بڑے مفسر دا نا ہے بہت بڑے محدث دا نا ہے اور جناب رحمت اللہ علیہ کہہ دیو اللہ انہاں تے کروڑوں رحمتہ فرما بڑے عظیم لوگ گزرے نے. ہاں جی تفسیر کبیر دے اندر امام راضی رحمت اللہ علیہ حضرت علی رضی اللہ تعالی عنہ قول پیش کر دے نے. فرما دے نے ہاں جی عن ذر ابن عبیش قال سمعت علی ابن ابی طالب یقول ان هذه الآية تدل على عذاب القبر. حضرت علی رضی اللہ تعالی عنہ قول سر ابن حبیش رحمت اللہ علیہ فرما دے نے میں حضرت علی کو سنیا. حضرت علی کو سنیا علی کون؟ علی ابن ابی طالب ابو طالب دا بیٹا علی ہے. او دے کو سنے داماد نبی علی ہے رب دا ولی علی رضی اللہ تعالی عنہ. حضرت علی فرما رہے سن یقول دا منا کہہ رہے سن فرما رہے سن یقول ان هذه الآية کہندے سن بے شک جڑی آیت تدل على عذاب القبر عذاب قبر تے دلالت کر دیے. یہ آیت کدے تے دلالت کر دیے؟ عذاب قبر تے دلالت کر دیے. اور جناب فرمایا ایدی ایک کہتے نا کلا سوف تعلمون ایدے تو مراد یعنی جدو تھانو عذاب ہوئے گا تکلیف ہوئے گی پوچھ گے چوئے گی تھانو پتا چل جائے گا. ثم کلا سوف تعلمون پھر فرمایا تھانو پتا ان قریب پتا چل جائے گا. کی مطلب؟ پہلے جدو عذاب قبر ہوئے گا یعنی پہلی کلا سوف تعلمون تو مراد عذاب قبر. دوسری آیت ثم کلا سوف تعلمون تو مراد عذاب جہنم. واضح طور تے انہوں نے دس دیتا ہے قرآن اندر واضح طور تے ایسی ایت دا میں انتخاب کیتا ہے اپنے مضمون واسطے جس ایت تو بعد کسے بندے نو انکار دی جرت نہیں ہو سکتی جیڑی سورۃ توبہ دی 101 نمبر ایت میں تلاوت کیتی خطبے دے اندر.
اللہ اکبر اپنے پورے مضمون نو یعنی او دے ارد گرد اونو او دا محور بنایا ہے، مرکز بنایا ہے، مرکزی آیت 101 نمبر آیت سورت توبہ دی، اللہ اکبر جدے چلا فرمایا سی دورا عذاب دیاں گے، دورے عذاب تو بعد تیسرا عذاب ہو جہنم دا عذاب ہے، پہلا عذاب موت دے ویلے انہاں نو عذاب ہوئے گا، پھر موت تو بعد جان نکلے گی تکلیفاں نال عذاب نال جان نکلے گی، جان نکل تو بعد پھر عذاب قبر اندر عالم برزخ اندر ہوندا ہی رہے گا، اور پھر اللہ اپنے دربار چوں پیش کرن گے انہاں نو، اوتھے رسوائی دا منہ دیکھنا پے گا، اور اس تو بعد حساب و کتاب مکمل ہوئے گا، ثم یردون الی عذاب عظیم، پھر بہت بڑے عذاب کی طرف انہاں نو دھکیل دیتا جائے گا۔ یہ تو عذاب جہنم، کیوں جی واضح، ہر بندہ ایتھے کوئی ایم اے پاس کرنا پیندا یا پی ایچ ڈی کرنی پیندی کیوں جی سمجھن واسطے، اگر بندہ دو تین کلاساں سکول دیاں پڑھیا، عربی زبان اتنی سہل اتنی آسان زبان ہے کہ دنیا دی کوئی زبان ادا مقابلہ نہیں کر سکتی، زباناں ساریاں دیاں ساریاں عربی تو تھلے نے، ہاں جی عرب دا معنی میں جویں دسیا سی جناب خطبے دے اندر، میں دسیا سی کہ عرب دا معنی فصیح و بلیغ تے عجم دا معنی گونگا، کیوں جی اللہ اکبر، عرب عربی زبان اتنی پیاری، یہ گل سمجھ آ سکتی کیوں جی، اس آیت کا مفہوم کوئی ان پڑھ بندہ بیٹھا جڑا سکول دی ایک یا دو کلاساں بھی نہیں پڑھیا اونوں سمجھ نہیں آئی بات، آ سکتا ہر بندے نو آئی سمجھ آتی ہے، لیکن وہ کیڈا وڈا شیطان ہے اور مردود اور خناس ہے جنوں یہ قرآن دیاں اتنی واضح دلیلاں نظر نہیں آندیاں، کہندا قبر دا عذاب ہونا ہی نہیں، اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے، قرآن دا بھی منکر ہے تے سونے محمد دی زبان دا، حضرت دی حدیث دا بھی منکر ہے، بندہ منکر ہی منکر ہے، اللہ دے فضل نال سی قرآن نو بھی مننے آ سونے محمد دے فرمان نو بھی مننے، اللہ دی توفیق نال سمجھنا ذرا غور کرنا، اس واسطے میں عرض کر رہا سا، ادھر ویکھ عذاب قبر دے بارے دے اندر جناب دلائل موجود نے، حضرت علی فرماندے نے سنو، سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک اور فرمان بیان کراں، فرماندے نے کہ اسی لوگ عذاب قبر دے بارے اندر شک کیتا کردے سا، حتا کہ صورت تکاثر نازل ہو گئی، حتیٰ کہ اے سورت الحاکم التکاثر، حتیٰ زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون، کہندے نے سورت نازل ہوگی سڑا شک ہی دور ہو گیا، انہاں دا صحابیاں دا تے شک دور ہو گیا، کیوں جی صحابیاں دا تے وہابیاں دا بھی دور ہونا چاہیے نا، وہابیاں دا بھی دور ہے، جنہاں دا نہیں دور انہاں دا بھی صحابہ دے عقیدے دے نال انہاں نوں عقیدہ بنانا چاہیے ہے، ملانا چاہیے ہے، تاکہ اللہ دے ہاں جڑا انہاں جیسا عقیدہ رکھے گا اور قیامت والے دن اللہ کریم انہاں دے نال ہی اٹھائے گا انہاں نوں، جی انہاں جیسا اثر کرے گا، سنو عقیدہ اپنی مرضی دا کامیاب نہیں، مینو حضرت علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ عظیم قائد دے او جملے نہیں بھول دے، فاروق آباد دے تاریخ ساتھ خطاب وچ فرما رہے سن، لوگو دین کو اتنا مانو جتنا صدیق نے مانا، ہاں جی سارے معاملے ہی حل ہو جاندے نے اللہ دی توفیق دے نال، جی بھائی توجہ فرمانا، سب تو پہلے سورہ یاسین دے اندر آیت نمبر 51 اور 52 یعنی آیت نمبر 51 اور 52 سمجھ آ گئی نا، 51 تے 52 نمبر آیت، یہ دے اندر کیا خوب اللہ نے مسئلہ سمجھایا، فرمایا ونفخ فی الصور، اللہ فرماتے ہیں جدو سور پھونک دیتی جائے گی، سور دے اندر جدو سور ایویں جناب پھونک مار دیتی جائے گی، سور پھونکی جائے گی، فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون، سنو فرمایا لوگ جکا یک دفاتن یعنی اچانک اس ویلے یکا یک اپنیاں خواب گاہاں وچوں اپنی اپنے سلیپنگ روماں وچوں قبر سلیپنگ روم خواب گاہوں نوں آکھیا گیا ہے جتھے عالم برزخ دے اندر بندہ لیٹیا ہوا یعنی اپنیاں قبراں چوں نکل کر کے الا ربہم ینسلون اپنے رب والے دوڑ پین گے،
دھوڑ پہن گے اپنے رب بننے اور جناب آکھن گے کی کہن گے قالو یا ویلنا یا ویلنا آکھن گے ہے افسوس ساڑے واسطے ساڑی کم بختی من بعتنا من مرقدنا من بعتنا من مرقدنا کنے سانو ساڑیاں نیدان چو کنے بیدار کر چھڑے آئے کنے قبران چو سانو اٹھا چھڑے آئے اللہ اکبر اے جناب اج لوگو اے وعدہ جڑا قیامت والا قیامت دا زلزلہ اتنا زیادہ سخت ہوئے گا انہاں نو عذاب قبر او دے مقابلے دے اندر بھول جائے گا عذاب قبر بھول جائے گا ایک استاد تختہ سیاہ دے نا ایک بالشت برابر یعنی ایک گٹھ دی لیک مار دیندا ہے شاگردان نو کہندا ہے شاگردو اس لیک نو چھوٹیاں کرنا ہے شاگرد کوئی نو مٹانا چاہندا ہے کہندے مٹانی نہیں لیک اوویں ہی لگی رہے لیک اسی طرح لگی رہے اینو چھوٹی کرنا ہے سارے حیران ہو گئے شاگرد نہ کر سکے انہاں نے او دے مقابلے دے اندر گز برابر لمبی لیک پورے تختہ سے آتے نا گز برابر لمبی لیک مار دیتی کہنے لگے یہ دے مقابلے اے چھوٹی ہو گئی یعنی مطلب یہ ہے اتنا بندہ ایک تکلیف چھوٹی جی تکلیف ہے نا اگر بڑی تکلیف ہو دے بارے چاہے چھوٹی بھول جاندی ہے بڑی یاد رہندی بندے نے کیوں جی قیامت دا زلزلہ ہے کیسا زلزلہ ہے یہ دے تو مراد یہ نہیں کہ عذاب قبر ہے ہی نہیں نہ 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 عذاب قبر ہو رہا ہوئے گا اور مصیبتاں دے اندر گرفتار ہون گے لیکن قیامت دا زلزلہ اتنا خطرناک اور اتنا ہیبت ناک ہوئے گا اور اتنا اندوناک ہوئے گا کہ انہاں نو قبراں دا عذاب ہی بھول جائے گا وہ قبر دی زندگی پاویں تکلیف اندر گزری ہے وہ انہاں نو ایک خواب ہی معلوم ہوئے گا ہے جی اور وہ سارے دا سارا صدمہ وہ عذاب ہیچ رہ جائے گا وہ دے مقابلے دے اندر کہن گے اور اٹھن گے دوڑن گے اللہ دی طرف اور آوازاں مارن گے کہن گے قالو یا ویلنا ہائے ساڈی کم بختی من بعثنا من مرقدنا کن سن سڑیاں قبراں چوٹھا دیتا ہے نال ہی بولن گے ہاذا بعد الرحمہ اے رب دا وعدہ آ گیا ہے آپ ہی کہیں گے رب دا اللہ دا اللہ دا وعدہ آ گیا ہے رحمان دا وعدہ آ گیا ہے قیامت آنی آنی سی رحمان نے آکھیا سی مالک یوم الدین قیامت دے دن دا مالک او دن آ گیا ہے رحمان دا وعدہ نال ہی آکھن گے وصدق المرسلون بھیجیاں گیا نے کی مطلب رسولاں نے سچ آکھیا سی وا صدقا سچ کا تھا انہاں نے مرسلون بھیجیاں گیا یعنی رسولاں نے سچ آکھیا سی نا اے ویکھو اے دے تو مراد ان اے تاں تو مراد سورہ یاسین دیاں یعنی 51 52 ان دو اے تاں تو مراد عذاب قبر اے عذاب قبر دا وی قیامت دا وی تذکرہ اے اللہ اکبر اللہ یعنی قبراں دا تذکرہ اپنیاں قبراں چوٹ کے دوڑن گے کیوں جی اپنی قبراں چ اٹھ کے دوڑن گے اللہ اکبر اللہ اور جناب سورہ انعام سورت انعام دے اندر ایت نمبر 94 آیت نمبر 94 اللہ کریم نے سورہ انعام اندر فرمایا ولو ترى اذ الظالمون في غمرات الموت فرمایا اگر تسی ویکھو نہ ظالمانوں اذ الظالمون جب ظالموں کو فی غمارات الموت جب موت دی کشم کا شدر ہندے نے موت دیاں سختیاں دے اندر سمجھو ذرا کیوں جی اے ترجمہ جے ٹو دی پوائنٹ سیدھا سیدھا ترجمہ ہے ادھے چ کوئی بڑاما کو ڈنگ نہیں اللہ دے فضل نال واضح صاف صاف ترجمہ ہے فرمایا تسی ویکھو سونے محبوب نبی نو اللہ نے مخاطب کر کے فرمایا ہر بندہ ہی دیکھ سکتا ہے فرمایا ہر بندے نو جناب حکم آمے خطاب پیارے نبی نو خاصے اللہ فرما دینے وَلَوْ تَرَا اور اگر تم دیکھو اِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْت
موت انہاں ظالماں نو جڑے موت دیاں سختیاں دے اندر موت دیاں تکلیفاں دے اندر ہوندے نے نا اسے ولی والملائکۃ باسطو ایدیہم اور فرشتے ہتھاں نو پھیلاندیاں ہویاں لمے ہتھیں انہاں نو لیندے نے لمے ہتھیں دا کی مطلب مار دیاں ہویاں لمے ہے جی ہاتھ ہاتھ میں لمبے کراں گا تیرے تے کیوں جی ایک مثال محاورہ ہے نا قرآن دے مقولے دے مطابق لمبے ہتھی لیندے نے انہاں نو ہی مطلب والملائکۃ یعنی زور زور نال مار دے نے فرشتے والملائکۃ اور فرشتے ہاتھ پھیلائے ہوئے باسطو ایدیہم اپنے ہاتھوں کو لمبا کیے ہوئے کی مطلب مار دے نے تے نالے کہندے اخری اخری جو نکلو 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 جانا نو کڈو ہن اپنے جسم جو جان نو کڈو مار دے نے تے انہاں نو عذاب دیندے نے اے ہے مراتین پہلا عذاب دو مرتبہ عذاب تو مراد اے جے مار جڑی انہاں نو موت دے وقت پیندی ہے نا ہاں جی وہ عذاب پہلا ہے تے دوسرا عذاب قبر ہے تے بڑا عذاب جڑا ہے وہ عذاب جہنم اے مسئلہ سامنے آ گیا واضح ہو گیا کھل کے اللہ اکبر اللہ فرمایا اللہ تبارک و تعالی نے یہ فرشتے انہاں نوں مار دین نال کہن اخرجو انفسکم اپنیاں جاناں نوں کڈو ہن جناب نکلنی چاہیے جان ہاں جی جسماں دے وچوں جان نوں کڈو الیوم تجزون عذاب الہول اج دے دن تہانوں تڑپا دینے والا عذاب دتا جائے گا تو جڑی سزا دیتی جانی ہے نا وہ سزا عذاب تو اڈا اج دے دن فرمایا اے تو اڈا بدلہ ہے تو اج بدلہ دیتا جانا ہے تڑپا دینے والے عذاب دے نال اللہ اللہ اکبر اللہ الیوم جس دن مردہ پہ ہے کیوں جی الیوم جس دن فوت ہو رہے ہیں کافر ظالم بندہ منافق بندہ گندہ انسان جس ویلے مر رہے ہیں نا اس ویلے الیوم تو مراد یہ ہے مارن گے نالے اکھن گے کڈو اپنی جانا جن اپنے جسم چ جانا نو نکالو اور نالے کہن گے ہیں جی الیوما ہیں جی اج دے دن او اج دا دن کیڑا ہے او اج دا دن قبر والا ہی دینی کیوں جی جس دن مر رہے ہوندے نے فوت ہو رہے ہوندے نے انہاں دی جان کڈی جا رہی ہندی اس ویلے پہلا عذاب تے انہاں دی موت دے وقت ہے نا اور نالے کہندے نے ہن اجے ٹھہرو اج تانوں ہیں جی تجھ سو نا عذاب الہون تڑپا دینے والا اور ہلا دینے والا ہیں جی ایسا عذاب آج کے دن تمہیں ہوگا بدلہ دیا جائے گا اللہ او آج دے دن قبر عذاب قبر مراد ہے تو واضح طور پہ عذاب قبر اور نالے فرمایا جائے گا بما کنتم تقولون علی اللہ غیر الحق اور فرمایا اس تواڈے عمل دے بدلے جڑے آکھیا کردے سو اللہ دے بارے دے اندر جڑی گل حق نہیں سی جھوٹے افتراء بنیا کردے سو اللہ تے کہندے سو عذاب قبر قرآن وچ نہیں اللہ نے عذاب قبر برحق بنایا ہے قرآن اندر موجود ہے اور جناب اللہ اکبر اللہ اس سازش جے غیر مسلمان دی تو جو کافراں تے منافقاں تے گندے لوگاں تے عذاب قبر ہوئے گا نا اللہ اکبر اللہ اللہ غیبت کرنے والیاں تے عذاب قبر ہوئے گا ہاں جی عذاب قبر کمینے تے گندے لوگاں تے ہوئے گا اس واسطے او لوگ دا انکار کردے رہے اللہ فرمائے گا اللہ کہے گا اج الیوم تجھ سون عذاب الاول بما کنتم تقولون علی اللہ غیر الحق اللہ فرمائے گا اج چکھو عذاب اج دے دن ہاں اپنی قبر دے اندر عذاب نال دو چار ہو جیڑی تسی اللہ دے بارے اندر او گل کہندے سو جیڑی بغیر حق تو او حق تہاڈا نہیں بندا سی تسی انکار کردے سو اللہ اکبر اور فرمایا وَكُنْتُمْ مِنْ آيَاتِهِ تَسْتَكْبِرُونَ اور فرمایا تسی لوگ او دیاں ایتاں دے نال مزاق کیتا کردے سو تکبر کیتا کردے سو ایتاں دیاں نہیں نہیں
نہیں منتے، نہیں منتے اسی، کیوں جی اے تکبر دی رام تے نہیں منتے ہے جی. اس طرح اللہ فرما دے نے عذاب تانوں تاں ملیا ہے کہ تسی کیا کردے سو، نہیں کوئی عذاب نہیں ہونا، کوئی عذاب والی گل نہیں. ایویں مولوی کولوں آکھی جاندے نہ قرآن نہ حدیث، نہ قرآن دا، حالانکہ قرآن چ بھی ہے تے حدیث وی جی ہے، ایویں انکار کیتی جانا. ایک بندہ کہندا ہے نا شراب دے نشے دے اندر یا جناب چرس دا سوٹا لا کے بھنگ دا دورہ پی کے کہندا لا تقرب الصلاۃ لا ت، اپنے مریدین حلقے دے بیٹھا ہوا کہندا نماز دے نیڑے نہ جائے جے، لا تقرب الصلاۃ نماز دے نیڑے نہ جائے جے. کیوں جی؟ قرآن کہندا ہے کہ ویکھو کہ جندا قرآن کہندا نماز دے نیڑے نہ جائے جے، مولوی کہندے نے نماز تو بغیر چھٹکارا ہی نہیں. کیوں جی؟ یہو جی اے شیطان نے دنیا دے ملعون لانتی ایک نمبر خناس نے جڑے اس طرح دی لوگاں نوں تعلیم دیندے نے. او تے قرآن دا او حکم ہے جدوں فرمایا لا تقرب الصلاۃ وانتم سکارا، جدوں نشے دی حالت اندر ہو اودوں نماز دے نیڑے، جدوں بندے نوں پتہ ہی نہ ہوئے کہ میں کی آکھ رہا پھر نماز نماز دے نیڑے اللہ کولوں دعاواں کرن دی بجائے رب اگے ترلے پان دی بجائے رب نوں گالاں کڈنیاں شروع کر دے. فرمایا نہ نہ نہ، جدوں تانوں ہوش ہی نہ ہوئے اس وقت نشے دی حالت چ ہوو تے پھر نماز دے نیڑے، نماز دے نیڑے نہیں جانا. اتھوں مراد اپنے کولوں اگلا جملہ پڑھ دے نہیں وان تم ولا تقرب الصلاۃ ولا تقرب الصلاۃ. ویکھو قرآن کہندا نماز دے نیڑے نہیں جانا، نماز دے نیڑے نہیں جانا. ویکھو بس انی گل پڑھ کے لوگاں نوں گمراہ کیتی جاندے نے اللہ. اور پھر کہندے نے کدھرے بھی قرآن چ پڑھن دا نماز قائم کرن دا حکم ہے، قائم دل دی ہوندی لے، اے بھی ترجمہ کولوں ہی کر لیا. حالانکہ قائم دا مطلب اے ہے نماز قائم کرن، واقیم الصلاۃ ہے جی، او دا مطلب اے بندا ہے کہ نماز او دے نوافل او دے فرائض او دے رکوع او دے سجدے او دے قیام اسی طرح کرنے نے جویں سونے محمد نے دسیا ہے، پورے نفل نوافل نال لوازمات نال وضو نال. حالانکہ پڑھن دا معنی تے بندا ہے پڑھ لئی، کیوں جی نماز پڑھن دا ہوے نا پڑھ لئیے پاویں وضو تو بغیر پڑھ لئی، پڑھی تے ہے نا، کیوں جی ہے جی. تے جے نماز قائم کرن دا معنی ادا کرنا ہوئے گا پھر وضو تو بغیر نہیں ہوئے گی، وضو وچ آئے گا، پھر پورے رکوع آن گے، سجدے آن گے، قیام آن گے، سورت فاتحہ آئے گی نماز اندر، درود پاک آئے گا اودے اندر، عذاب قبر تو پناہ منگنی، پورے دے پورے لوازمات نو ہاں جی فرائض اور سنن اور واجبات نو نوافل نو ملحوظ خاطر رکھدے ہاں نماز جڑی ادا ہونی ہے او دا مطلب ہے نماز قائم کرنا. پڑھنوں تے بندے نے پڑھ لئی زور دی نماز ہے جی جناب، وہ تین بجے بھی پڑھ لی، ساڑھے تین بھی پڑھ لی، چار پڑھ لی، پڑھ لی نا، پڑھی تو ہے نا، لیکن قائم نہیں ہوئی. قائم تاں ہوئی ہے جی وہ ٹائم تے پڑھو گے. ہاں ہاں جو کہندے نے پڑھن دا حکم ہی نہیں، حالانکہ پڑھن دا بھی حکم ہے. فصلی لی ربی کا ونہر، سلے سلے میں نا نماز پڑھنا ہوندا، نماز پڑھن دا حکم ہو رہا ہے. سنیا نماز پڑھ اور قربانی دے ہیں جی. فصلی لی ربی کا ونہر، اپنے رب کے لیے نماز پڑھ اور قربانی دے. اللہ اکبر. لیکن انہوں نے پتا ہی نہیں، انہوں نے ایک لفظ پڑھیا تو بعد وہ دیتے نیر پا دینے نے لوگوں کو گمراہ کرنا. شیطان صفت لوگ نے، اللہ تعالیٰ سنو یہو جے لوگوں دے دھکے چڑھن تو محفوظ فرمائے. اللہ اکبر. اللہ توجہ فرمانا میرے پیارے بھائیو، اللہ کریم نے فرمایا ہے ہاں جی، فرمایا ایک تے اس چیز دے بدلے انہاں نو عذاب قبر ہو رہا ہے کہ لوگ ہاں جی اللہ تے او گل تقولون علی اللہ غیر الحق، اللہ تے او گل آکھدے سن جڑی آکھن دا انہاں دا حق بندا، ایو جی گل کہندے سن جڑی گل کہن دا حق نہیں بندا سی، اللہ تے نہ حق گلاں کہندے سن. اور دوسری بات اے سی کہ فرمایا وَكُنْتُمْ مِنْ آیَاتِهِ تَسْتَكْبِرُونَ، اللہ دیاں ایتاں نال تکبر کردے سن، ادراہ تکبر مذاق کردے سن، ٹھکراندے سن، جا نہیں من دے مولوی، جا نہیں من دے تو قرآن سنائی، جا نہیں من دے. کیوں جی؟ انہاں لوگاں نو عذاب قبر پڑے گا، اللہ دی ایتاں نال تکبر کرنے والے عذاب قبر. اور سورہ آراف دی ایت نمبر 40 اور 41 توجہ فرمایا، سورہ آراف فرمایا ان الذین کذبوا بآیاتنا واستكبروا عنا، انہاں لوگاں دے بارے اندر جنہاں لوگاں نے سڑیاں ایتاں نوں نال رلدا مفہوم گل کوئی ٹر پئی، فرمایا جناب انہاں لوگاں دے بارے اندر فرمایا او لوگ جنہاں نے سڑیاں ایتاں نوں جھٹلایا، فرمایا کذبوا بآیاتنا سڑیاں ایتاں نوں جھٹلایا، فرمایا واستكبروا عنا اور تکبر کیتا اے او جے لوگاں دے بارے اندر. لا تفتح لهم ابواب السماء،
فرمایا اے ہو جے لوگاں واسطے آسمان دے دروازے نہیں کھولے جان گے، آسمان دے دروازے نہیں کھولے جان گے، ولا یدخلون الجنہ، اور نہ انہاں نوں جنت وچ داخل کیتا جائے گا، حتی یلجل جمل فی سم الخیاط، حتی کہ اونٹ پورے دا پورا اونٹ سوئی دے سوراخ وچوں، یعنی جناب گزر جائے، کی مطلب نہ اونٹ سوئی دے سوراخ چوں گزرے تے نہ اے لوگ جنت اندر داخل ہون، یہو جے لوگ تے جنت وچ داخل نہیں ہون کر کیتے جان گے۔ اور فرمایا وَكَذَلِكَ نَجْزِي الْمُجْرِمِينَ، اسی طرح ہی اسی مجرماں نوں انج جناب سزا دیندے رہواں گے۔ اور فرمایا نال اگلی ایت میرے نبی ہن جی سورہ اعراف دی 40 نمبر ایت تلاوت کیتی ہے، ہن 41 نمبر ایت سن لو، فرمایا لَأُمِّ جَهَنَّمَ مِهَادٌ وَمِن فَوْقِهِمْ غَوَاش، فرمایا انہاں دیاں قبراں دے اندر جہنم چائی، انہاں نوں لے آ کے پچھا لے اور جہنم دے وچ اوڑ لے، انہاں تے اوڑے جان گے، انہاں دے بسترے وی جہنم چ لے آ کے بچھائے جان گے، جہنم چ بسترے لے آن کے بچھائے جان۔ جے جہنم تو ادا مراد عذاب جہنم ہے تے پھر لیاندے جہنم کیڑی چو لیان کے بسترے بچھائے جان گے، انہاں دے اگ دے ہی بسترے، اگ دے ہی اوڑنے اور بچھونے، ہن جی جہنم چو لیاندے جان گے، کی مطلب قبراں دے اندر۔ اللہ اللہ، اے عذاب قبر جے واضح طور تے لہم من جہنم میادم و من فوقہم غواش، اے دا ترجمہ واضح طور تے بندا ہے کہ تو عذاب قبر مراد جہنم دے بسترے تے جہنم دے اوڑنے، یعنی اتے ہاں جی بچھونے بھی جہنم دے وچوں اگ دے اور اوڑنے بھی جہنم دے وچوں اگ دے، انہاں دیاں قبراں چ لیان کے اے عذاب قبر مراد ہے۔ بولو کی کیڑا عذاب ہے؟ عذاب قبر۔ کیوں جی گل سمجھ آ گئی؟ سورہ اعراف دی ایت نمبر 40 اور 41 جو نوٹ کرنا رکھنا یاد، اللہ اکبر اللہ۔ اور فرمایا در ویکلا اسی طرح ہی تے میں عرض کر رہا سا، حدیث پاک اندر آندا ہے جدوں بندہ سوالاں دے جواب صحیح نہیں دے سکے گا، کافر تے منکر بندہ، اللہ تے اللہ دے رسول دیاں نا فرمانیاں کرنے والا بندہ، حکم ہوئے گا فَفْرِشُوهُ مِنَ النَّارِ وَالْبِسُوهُ مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا مِنَ النَّارِ، اللہ حکم ہوئے گا اذا بسترا لیا کے جہنم دی آگ دا، من النار آگے نا جہنم چو لیان کے دا بسترا بچھا دیو، اوتھے ہی قبر اندر، اوتھے ہی جتھے سوالاں دے جواب صحیح نہیں دے پایا۔ اور پوری حدیث سے واضح طور تے میں صرف وقت تھوڑا ہے، عذاب قبر میں دوسریاں مرنے کے بعد کیا ہوگا یا دوسرے مضمونہ دے اندر وضاحت نال بھی حدیث بیان کر چکیا، صرف اشارہ کر کے اگے چلنا۔ اللہ اکبر، اے دے تو مراد لہم من جہنم مہاد و من فوقہم غواش، اے سید دی تفسیر اندر میں حدیث پیارے نبی دی سنائی ہے کہ انہاں واسطے حکم ہو جائے گا، انہاں کافراں واسطے کہ ففرشوہ من النار ولبسوہ من النار، انہاں دے بسترے جہنم دی اگ دے لیان کے بچھا دیو اور جہنم دے لباس اگ دے انہاں نوں پہنا دیو، وَفْتَحُوا لَهُ بَابًا مِنَ النَّار، اور جہنم دی طرف انہاں واسطے اگ دا دروازہ کھول دیو۔ باب دروازے نو کہندے نے، اے جی بازے پر سکا باتاں اینا چ کوئی کسے قسم دا شک و شبہ دی گنجائش نہیں، اور کوئی ایک حدیث قرآن دے خلاف نہیں، صحیح حدیث ہوے نا، صحیح حدیث سند اعتبار نال قرآن دے خلاف جڑی حدیث نبی تک پہنچے ہی نہ وہ تے خلاف ہو سکدی، کہندے نے اے ویکھو جی انج وی جائز ہے، انج وی اے ویکھو حدیثاں نے دو طرح دی حدیثاں نے، اے لو جناب اے حدیث ہے بھی، اے حدیث ہے تے، لیکن صحیح حدیث دی جڑی مخالفت کردی ہے او سمجھ لو کہ پیارے نبی تک دوسری حدیث نہیں پہنچدی، سونے نبی دی حدیث نہیں، انہوں حدیث بنایا گیا ہے، کیوں جی حدیث ہے نہیں، بنی ہوئی نہیں، بنی ہوئے جی سند صحیح، او دا پھر قرآن و حدیث دا اختلاف ہی کوئی نہیں۔ اور اگلی بات سن لو، اللہ اکبر، سورہ انفال دی آیت نمبر 50، اللہ اکبر، فرمایا فرمایا وَلَوْ تَرَى إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ، فرمایا وَلَوْ تَرَى، اگر تجھے دیکھو وہ جڑے فوت ہو رہے ہوندے نے، اِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ، جدوں کافر لوگ فوت ہو رہے ہوندے نے فرشتے کی کردے نے، يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ،
مار دے نے انہاں دے چہرے تے انہاں دے کمرہ دے اندر ہیں اگیوں پچھے انہاں نو مار دیندے نے کوڑے درے مار دے نے فرمایا یذرے بونا وجوہہم وادبارہم انہاں دے سامنے موہاں دے چہرے دے اوتے اور سامنے بھی مار دے نے پچھے کمر دے اوتے بھی مار دے نے کوڑے داغ دے نے چنگی طریقے نال اگیوں پچھے انہاں نو مار پیندی ہے اور نال کیا جاندا ہے جس ویلے فوت ہو رہے نے اذ یتوفى الذین کفروا جب کافر فوت ہو رہے ہوتے ہیں جب وہ مر رہے ہوتے ہیں نا اس وقت فرشتے مارتے نے اور فرمایا ہاں جی جناب انہاں نوں مار دیا ہویا کہندے نے وذوقوا عذاب الحریق تڑپا دینے والے عذاب دا مزہ چکھو نالے مارتے نے نالے کہندے نے ہن نا چکھو عذاب تانوں تڑپا دینے والا ہیں جی دوبارہ جیٹھنے تک ہوندا ہی رہے گا ہیں جی ذالک بما قدمت ایدیکم اے تہاڈے عملاں دی سزا اے تہاڈے کیتیاں دا بدلہ آ گئے عذاب قبر کیوں بھی سمجھ گئے ہو سورہ انفال دی ایت نمبر کتنی ایت نمبر محترم ماشاءاللہ جزاکم اللہ اللہ میرے پیارے ایسے ذہن حاضر رکھنے والے میں نے سامعین عطا فرمائے رہے تھے میرا بھی دل کرتا ہے کہ میں جناب کھل کے بیان کراں اللہ دی توفیق نال ادھر ویکھ لاں ذرا اور فرمایا وَلَوْ تَرَىٰ إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ اور فرمایا ایتھوں تک ہے تو نہ دے موت دے ویلے جڑی مار پیندی ہے اگے جناب اگے وقف آ گئے وقف تو بعد وذوقوا عذاب الحریق ایدے تو مراد وقف تو بعد جڑا ہے نا ایدے تو مراد عذاب قبر ہے چکھو تڑپا دینے والے عذاب دا مزہ اور نال فرشتے آکھن گے ذالک بما قدمت ایدیکم تواڈے ہتھاں دی کمائی آ گئی ایدیکم تمہارے ہاتھوں کا یہ بدلہ تمہارے سامنے آ گیا جو تم نے کمایا تھا وہ تمہیں مل گیا سورۃ احادی ایت نمبر 124-128 سنیا جی عذاب قبر دے بارے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ذَنْكَا جڑا بندہ اللہ دے ذکر تو اعراض کرتا ہے ذکر تو مراد رب دا قرآن ہے ذکر تو مراد کی ہے رب دا قرآن اللہ فرمایا جڑا سڑے ذکر تو قرآن تو سڑیاں ایتاں تو منہ موڑ جاندا اگے وضاحت انہاں ایتاں دے اندر ہی وضاحت آندی ذکر دی لفظ ذکر دی ادا کی معنی کی مراد ہے ہاں جی ایتاں ہی مراد نے قرآن دیاں اور فرمایا اللہ کریم کہ جڑا سڑے ذکر تو مکھ موڑ دا اعراض کردا ہے فین لا لہو معیشتن تنکا او دی قدران اسی تنگ کر دیاں گے او دی جیڑی زندگی ہے نا عالم برزخ والی زندگی قبر والی زندگی او تنگ کر کے رکھ دیاں گے اے ہے مانا اگو ویکھیا جے وضاحت نال سنیا جے اور فرمایا ایتھے قبر ایتھے ایدے تو عذاب قبر مراد ہے کیوں جو اس تو بعد نال ہی فرمایا وَنَحْشُرُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اے ہو جے بندے نو ایویں قیامت والے دن انیا کر کے اللہ اٹھائے گا قال رب لم حشرتني أعمى کہے گا اللہ مینو کیوں لیا کر کے اٹھایا گیا ہے وَقَدْ كُنْتُ بَصِيرًا حالانکہ میں چنگا بلا کھان والا اللہ فرمائے گا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا چھڑیاں ایتاں تیرے کو لائیاں اور انہاں نو تو بھول گیا من ناراض عن ذکری جو ہمارے ذکر سے ذکر تو مراد ہے تاں کیوں جی ساڈیاں ایتاں ساڈے کول آئیاں ہن جی انہاں نو جویں تو دنیا تے بھول گیا وَقَذَلِكَ الْيَوْمَ تُنسَى اج دے دن وی اسی تینوں بھول گئے ہاں نظر رحمت نال اللہ نہیں ویکھے گا اللہ فرمایا وَقَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ وَلَمْ يُؤْمِنْ بِآيَاتِ رَبِّي فرمایا اسی طرح ہی انہوں بدلہ دینے ہاں جڑا زیادتیاں کرن والا ہے اور سڑیاں ایتاں تے ایمان نہیں لیاں دا اسی طریقے نال ہی انہوں بدلہ دینے ہاں اور فرمایا نال وَلَعَذَابُ الْآخِرَةِ أَشَدُّ وَأَبْقَى
اور آخرت عذاب اس تو بھی زیادہ سخت ہے اور باقی رہن والا ہے۔ یہ پہلے جڑا عذاب تھا تذکرہ ہے عذاب قبر ہی ہے۔ فرمایا عذاب قبر یہ تے معمولی جا عذاب ہیں، یہ تے او دے مقابلے جے تھوڑا ہے، اور اے اسی طرح ہی سزا ہوندی رہے گی۔ عذاب قبر مراد معیشت انزن کا تو، ہاں ہاں فرمایا والا عذاب الاخرت اشد وابقا، آخرت عذاب تے اس تو بھی زیادہ سخت اور باقی رہن والا۔ جی گل سمجھ آ گئی پیارے؟ اے جی عذاب قبر دے بارے دے اندر اللہ اللہ اکبر، اگے جناب اگے چلو بھئی، اللہ اکبر اللہ، فرمایا ہے جی سورت مومن، سورت مومن دی آیت نمبر ہے جی چوبیسواں پارا ہے، آیت نمبر سورت مومن دی 45 اور 46۔ فرمایا فوقاه اللہ سیئات ما مکروا، فرمایا اللہ ڈال دے گا، تھکیل دے گا، داخل کر دے گا انہاں دے گناہاں دی وجہ کر کے، ما مکروا جڑے او فراڈ کردے رہے، جڑے فریب کردے رہے، وحاق بآل فرعون سوء العذاب، اور فرمایا گھیر لے گا آل فرعون بہت بڑا عذاب، برا عذاب، سوء عذاب، برا عذاب۔ فرمایا النار یورادون علیہا غدو وعشیا، آگ جڑی انہاں دے سامنے صبح شام پیش کیتی جائے گی، انہاں اگ دے سامنے اگ انہاں دے پیش کیتی جایا کرے۔ کی مطلب؟ جہنم دی اگ پیش کتھے کیتی جائے گی؟ قبر میں۔ اے جی عذاب قبر، ہاں ہاں جی بھائی، فرمایا انہاں نوں ڈالیا جائے گا انہاں دے گناہاں دی وجہ کر کے قبراں دے اندر۔ پھر فرمایا النارو جہنم دی اگے جڑی یورا دونا پیش کیتے جان گے، علیہا جناب اگ دے سامنے، غدوم و عشیا صبح و شام انہاں نوں جہنم دی اگ پیش کیتی جائے گی۔ کی مطلب؟ ڈالے جان گے جس عذاب اندر، وہ عذاب کا دا ہے عذاب قبر، اللہ اکبر۔ اور فرمایا ہاں جی ادخلوا آل فرعون، ہاں جی فرمایا ویوم تقوم الساعة، ان عذاباں تو بعد، عذاب قبر تو بعد، ان تکلیفاں تو بعد فرعون اور آل فرعون انہاں واسطے قیامت بپا ہوئے گی۔ ادخلوا آل فرعون اشد العذاب، پھر فرعون اور آل فرعون سخت عذاباں دے اندر، سخت عذاباں نال دو چار ہون گے، انہاں سخت عذاباں وچ دھکیلے جان گے۔ سخت عذاب تو مراد جہنم دا عذاب ہے، کیوں جی؟ اے دے وچوں وی عذاب قبر مراد ہے کہ اس قبر دے اندر انہاں نوں عذاب دتا جائے گا۔ سوء العذاب تو مراد عذاب قبر ہے۔ النار یورذون علیہا غدو و عشیا، صبح شام جڑا جہنم دی اگ پیش کیتی جائے گی انہاں تے، جہنم دی اگ دے سامنے آن گے، سامنے پیش کیتے جان گے۔ او فرمایا اے دے تو مراد وی ہے جناب عذاب قبر ہے۔ قبر دے وچ یہ سزا ملے گی، پھر قیامت بعد وچ قائم ہوے گی، کیوں جی؟ قیامت دا بعد تذکرہ ہے نا، قیامت تو بعد۔ ہاں جی فرمایا ادخلوا آل فرعون اشد العذاب، پھر فرعون اور آل فرعون از بہت بڑے سخت قسم دے بڑے عذاب وچ دھکیل دیتے جان گے، داخل کر دیتے جان گے۔ اے دے تو مراد عذاب جہنم، عذاب قبر۔ اج والا بیان توجہ فرمانا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پیارے نبی دا ہر ہر نماز دے اندر عذاب قبر تو پناہ منگنا، بات لمبی نہ ہو جائے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دا عذاب قبر تو پناہ منگنا، اتنا زیادہ قبر تے کھڑے ہو کے رونا، انہاں دے جناب داڑھی مبارک آنسواں نال تر ہو جایا کردی سی۔ امام صحابی رحمت اللہ علیہ نے اپنی الکبائر اندر، کتاب الکبائر دے اندر ایک واقعہ نقل فرمایا، ایک نوجوان ہے، او دی بہن فوت ہو جاندی ہے، بہن فوت ہو گئی، اونوں قبر کھڑدیاں وقت او دی جیب اندر، بھائی دی یعنی جیب دے اندر اشرفیاں دی تھیلی موجود سی۔ جدوں انہیں قبر دی کھدائی کردیاں ہویاں انہاں نوں وزنی محسوس کیتا، وزن انہاں دا محسوس کیتا، انہاں نے تھیلی کڈ کے ایویں جناب کفن دے اندر رکھ چھڈی،
کہ بعد اندر اٹھا لاں گا، دفن کرنے دے وقت بھول گیا، اشرفیاں دی تھیلی وچے بھول گیا، اور جناب بہن نو دفن کر دیتا، دفن کرن تو بعد یاد آیا، او ہو میں تے تھیلی اشرفیاں دی بھول گیا، کس کام جائے گی، چلو جا کے کڈ لے آنا۔ ہاں جی دوبارہ قدر قبر کھودنا شروع کیتی، قبر دے وچوں ایویں مڑا جا سوراخ ہویا تے کہندے نے ایک آگ دا بگولا نکلیا، اگ دا بگولا نکلیا پپا مار کے، کہندے نے جلدی نال میں سوراخ نو بند کر دیتا ہے، آ کر کے اپنی امی نو بتایا، والدہ نو دسیا ہے، وہاں کہن لگیا امی میری بہن تے بڑی نیک سی، نمازی تہجد گزار میری بہن، ایڈی نیک میری بہن سی، کیڑی برائی کر دی سی، کیڑا گناہ کر دی سی، انہوں عذاب قبردہ ہو رہے ہیں، اللہ اکبر۔ ماں کہن دیئے بیٹا ہنی تیری بہن نماز اول وقت گزر جانے دے بعد پڑھیا کر دی سی، نماز اول وقت تو ایتھے مرضی دا ہی ویلا، جدو دل کرے پڑھ لی نمازی ہے، ویکھو عذاب اول وقت تو ہٹ کے پڑھنا، عذاب ہو رہا قبر دا، اللہ اکبر۔ اسے واسطے میں کہاں گا پیارے ہو، جدو اذان شروع ہوئے فوراً نماز دی تیاری کرو، میری روحانی ماں بہنو میرے ویرو، بس اذان شروع ہوئے تے سارے کام حرام کر دیو اپنے آپ دے، جلدی نال مسجد بنے دوڑو تاکہ اول وقت نماز پڑھو۔ اے نماز پڑھتی بھی سی تے لیکن وقت اول وقت گزار کے پڑھ دی سی، او دی وجہ کر کے قبر دا عذاب ہو رہا ہے۔ اللہ اکبر اللہ، یعنی بخاری شریف دی پہلی جلد دے اندر اور حدیث نمبر 1299، ٹھیک ہے نا، 1299، 8999، ہاں جی، ایک یہودیہ عورت حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول آئی اور آ کے قبر دا ذکر چھڑیا ہے، عذاب قبر دا ذکر چھڑیا ہے، او عورت کہن لگی اللہ تینوں عذاب قبر تو بچا کے رکھے۔ حضرت عائشہ نو یہودیہ عورت کی کہندی، اللہ تینوں عذاب قبر تو بچا کے رکھے۔ حضرت عائشہ صدیقہ نو نہیں پتا سی، عمر چھوٹی سی نا، اجے تک بات نہیں پہنچی سی، حدیث نہیں پہنچی سی۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے، پیارے نبی جدو تشریف لے آئے، میں اللہ دے نبی کولو پوچھیا، اللہ دے پیارے محبوب کیا قبراں چ عذاب ہوئے گا؟ آپ نے فرمایا عذاب قبر سچ ہے، اور دوسری روایت اندر آیا عذاب قبر حق ہے۔ اللہ دے نبی حق دے لفظ بھی بولے اور سچ دے لفظ بھی بولے، اللہ اکبر۔ ہاں جی جناب ادھر ویکھنا، میں اسے واسطے تے عرض کر رہا کہ میرے ویر عذاب قبر دے بارے دے اندر اللہ اکبر، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عذاب قبر سچ ہے۔ حضرت عائشہ فرمادیاں نے پوری زندگی اے دے بعد اللہ دے پیارے نبی نے کوئی ایک نماز بھی نہیں پڑھی جے دے وچ قبر دے عذاب تو پناہ نہ منگی ہوئے۔ اللہ دے نبی پناہ منگ دے رہے، امی فرما دیا میں بھی پوری زندگی نماز دے وچ عذاب قبر تو پناہ ہی منگ دی رہی ہوں، اللہ ہر نماز وچ، ہر نماز، کوئی نماز ایسی میں جدو نماز ختم کر لگا تا یاد بہنا اللہم انی اعوذ بکا من عذاب القبر وانا اعوذ بکا من عذاب جہنم، وہ ایت جڑی پیارے نبی پڑھ دے ہوندے سن، وہ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے پوری زندگی میں پڑھ دی رہی، اور وہ لوگ عمل کرتے سن، اسی لوگ سن لینے، ادھر سنے ادھر کٹ دیتا، نا نا میرے ویر، بخاری شریف دی پہلی جلد دی 1290 نمبر ایت ہے، 90 نمبر حدیث ہے، حدیث دا نمبر 1290، حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمادیاں نے ایک دن پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرمایا، اس خطبے دے اندر فتنہ قبر یعنی قبر دی آزمائشاں دے بارے دے اندر پیارے نبی نے تذکرہ قبر دی آزمائش دا، عذاب قبر دا تذکرہ فرمایا، صحابہ چیخ اٹھے، کہرام مچ گیا، چیخان دی آواز دور دور تک جان لگ گئی، اتنا صحابہ روئے عذاب قبر تو ڈر کر کے۔ اور 1295 نمبر جڑی یہ حدیث ہے بخاری شریف دی پہلی جلد دی، اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ تو روایت ہے، حضرت عباس عبداللہ بن عباس فرما دے رہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک وری سفر تے اسی سونے نبی دے نال آں، اور فرمایا دو قبراں دے کولوں دی گزرے، دو قبراں دے، آپ نے فرمایا نہ قبراں نو عذاب ہو رہا جی، عذاب قبراں والیاں نو عذاب ہو رہا ہے، ہاں جی آپ نے فرمایا کوئی بڑی غلطی نہیں، انہاں دا بڑا کوئی گناہ نہیں، ایک گناہ تے اے کردا سی، ایک نو عذاب تاں ہو رہا ہے کہ چغل خور سی، غیبت کردا سی اپنے مسلمان بھراواں، اے غیبت دی وجہ کر کے انہوں قبر دا عذاب ہو رہا ہے۔ اور دوسرا جڑا پیشاب دے چھٹیاں تو
پرہیز نہیں کرتا سی. اللہ اکبر اللہ. اس وجہ تانوں عذاب ہو رہا ہے. اور کوئی انہاں دا گناہ نہیں, کفر دا گناہ نہیں, زنا دا بدکاری دا گناہ نہیں, ایسے گندے شراب والے گناہ نہیں. یہ گناہ دی وجہ تو قبر اندر ایک نوں عذاب اس تو ہو رہا ہے کہ غیبت کرن والا سی, اور دوسرے نوں عذاب پیشاب دے چھٹیاں دے اتوں اپنے آپ نوں زیادہ بچان دی کوشش نہیں کرتا سی, سستی اور کہلی کرتا سی اس معاملے دے اندر, اس وجہ تو عذاب قبر ہو. اللہ اللہ اکبر اللہ. میرے پیارے بھائیو, قبر عذاب قبر. اللہ اکبر اللہ اللہ اللہ. جی جی, میں اس واسطے عرض کرنا چاہنا میرے پیارے بھائیو, جدو ویکھو عذاب قبر منکر تے نکیر فرشتے جناب دے تو پیچھے آندے نے نا, ہاں جی, پہلے نیک بندے کولے آندے نے, نیک بندے نوں تے عذاب قبر نہیں نا ہوئے گا, وہ دے واسطے تے ہاں جی حکم ہو جائے گا, ہاں جی, نم کانو مت العروس, انج سو جا جے پہلی رات دی دلہن سو جاندی ہے, موجاں کر. ہن حکم ہوئے گا دے واسطے جنت دی طرفوں ہی بسترا لے آن کے بچھا دیو, جنت دے ریشمی لباس اینوں پہنا دیو, تے جنت دے وچوں ہن دروازہ دے واسطے کھول دی, قبر ہی جنت بن جائے. اور فرمایا جڑے نافرمان نے نافرمانا واسطے ہن جی گرزاں والے فرشتے آخرے ہون گے. ایتھے مولانا نے ترجمہ کیتا ہے کہ منکر آتے نکیر فرشتے اس تھی پچھے آواں, ہاتھ وچ گرداں نیلیاں کھیں کڑک مار ڈراواں, بے نماز تے پاسک تائیں جدوں سوال کریں دے او آکھے کچھ خبر مینو گرزاں پکڑ مریں دے, وڈی گرد نہ ہلے جے کر سارا جگ ہلاوے. ٹائم تھوڑا رہ گیا, بہت ساری حدیثاں دا ترجمہ تے مفہوم ہی سمجھ لیا جے دو تین شعراں دے اندر. ہاں جی, وڈی گرد نہ ہلے جے کر سارا جگ ہلاوے, ہاں جی, لذت دنیا پیچھے ویکھو کتنی سختی پاوے, قبر شکنجے بانگ مروڑے کر دال دعائی, قبر شکنجے بانگ مروڑے کر دال دعائی, ہڈیاں پرزے پرزے خون وانا چلے گائی, دوزخ دے انگیار قبر وچ اس دے ہیٹ بچھاواں, اک دروازہ دوزخ ولوں کھول قبر نوں لیاواں, تد افسوس کرے گو بندہ جد کیتیاں اگے آواں, دنیا اتے بھل سمجھن نہیں آمک بھلے جاواں, اے قبر اپنی سوچ دلا کر عطا تذکر الہی, رب نبی نو راضی کر لے چھوڑ فساد منائی. فرمایا سانو عذبهم مرتين ثم يردون الى عذاب عظیم. اے عذاب قبر جی, اللہ معاف فرما, اللہ سانو, اللهم انا نعوذ بك من عذاب القبر. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضانا ومرض المسلمين, اذهب البأس رب الناس واشف انت الشافي, لا شفاء الا شفاءك, شفاء الله يغادر سقما. یا الہ العالمین, یا ارحم الراحمین, سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بننیاں پریشانیاں دور فرما, تمام بیماروں صحت کامل عاجلہ دائم عطا فرما. اللہ جتنے بیمار نے اللہ سب نو صحت عطا فرما. اللہ اپنی رضا رحمت نال دنیا آخر دیاں بھلائیاں سڑا مقدر بنا. اللہم انا نعوذ بک من عذاب القبر
ونعوذ بك من عذاب جهنم ونعوذ بك من فتنة المحيا والممات ونعوذ بك من فتنة المسيح الدجال اللهم إنا نعوذ بك من عذاب جهنم اللهم إنا نعوذ بك من عذاب القبر ونعوذ بك من عذاب الحشر ونعوذ بك من عذاب الميزان اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك واعفنا قبل ذلك یا الہ العالمین یا ارحم الراحمین سارے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما دے اللہ سارے نال راضی ہو جا اللہ جو جو دلاں چ نیک ارادے سب دے پورے فرما اللہ اپنی رحمت نال دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما یا اللہ سانو زندہ رکھی شان نال ماری تے ایمان نال اللہ سڑا خاتمہ ایمان تے فرمائی مردے ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی